من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب يسر ولا تعسر
وبشر وتمم بالخير. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. ہر قسم دیاں حمداں ثناواں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس دے واسطے جڑا کل کائنات دا خالق، مالک، رازق، داتا، مشکل کشا اور حاجت روا ہے. مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ، پانی دے قطرات نالوں بھی زیادہ، ذہن دے تصورات نالوں بھی زیادہ، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، امام المذنبین، امام الشافعین، امام المجاہدین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے حضرات گرامی قدر انساناں وچوں سب تو اعلیٰ بہتر رتبے والے شان والے مقام والے اللہ دے انبیاء نے۔ انبیاء علیہ السلام تو بعد اللہ نے جڑی شان مقام نبی دے اصحاب نو فرمائی ہے نا، انہاں دی شان دا مقابلہ نہیں، انہاں دی شان اور مقام اور رتبے دے اندر کوئی شک شبہ نہیں۔ اللہ نے انہاں دے ایمان نو آئیڈیل بنایا ہے، رول ماڈل بنایا ہے وہ بھی انسان سن، ہے اسی بھی انسان ہاں، وہ بھی کلمہ پڑھنے والے اسی بھی کلمہ پڑھنے والے، وہ بھی نمازاں پڑھنے والے اسی بھی نمازاں پڑھنے والے۔ حج نبی دے اصحاب بھی کردے سن، اج دے دور دے لوگ بھی کردے نے۔ رمضان دے روزے وہ بھی رکھ دے سن، رمضان دے روزے اسی بھی رکھنے ہیں۔ قرآن دیاں تلاوتاں وہ بھی کردے سن، قرآن دیاں تلاوتاں اسی بھی کرنے۔ فرق کی ہے کہ اللہ نے انہوں نے اتنا اچھا شان مقام کیوں عطا فرمایا ہے، اور اسی لوگ انہوں تو کیوں پیچھے ہیں، کیوں انہاں تک نہیں پہنچ سکتے۔ اج دے خطبے جمعے دا عنوان نوٹ کر کے لے جاؤ کہ صحابہ نے چھوٹے تو چھوٹا کام بھی کیتا ہے نا، اللہ تے دے رسول دی اطاعت دے اندر، فرما برداری دے اندر، تابعہ داری دے اندر رہ کے کیتا ہے۔ دنیا دے معاملات بھی اگر نپٹائے نے تے انہاں نے اللہ تے دے رسول دی فرما برداری کردیاں ہویا نپٹائے نے۔ اور ساڈا عالم میں وے کہ سانو خوشی آ جائے، غم آ جائے یا کوئی تہوار آ جائے، اسی دین پیچھے کر دینے ہیں، رسم و رواج اگے رہ کے آ جانے ہیں، اور برادری دیاں گلاں رشتہ داراں دیاں گلاں نو اہمیت دے دینے ہیں، اللہ تے او دے رسول دا حکم نو پچھے پشت سٹ دینے ہیں۔ تے بہانہ تے عذر کی ہے کہ ساڑی نک نہیں رہندی، ساڑی گل نہیں رہندی، اور اسی اگر ساریاں چیزاں لے کے نال نہ چلیے، لوگ کی کہن گے، رشتہ دار کی کہن گے، اے ساڑے کولو بہانہ ہے، اے ساڑے کولو عذر ہے، اللہ تے او دے رسول دے حکم نو چھڈن دا۔ کائنات دے لوگوں غور کریو، زندگی صحابہ کرام رضوان اللہ اجمعین دی کہ جنہاں نے ایک ایک قدم بھی اٹھایا ہے تے محبوب علیہ السلام کو پوچھ کے اٹھایا ہے، قدم رکھے ہے، نبی دے قدمہ دے پیچھے قدم رکھ کے نقشہ قدم تے چلے نے۔ اللہ نے قیامت دیاں دیواراں تک نام روشن کر دیتے نے، مقام اچھے فرما دیتے نے، شان مرتبے بڑے فرما دیتے نے۔ صرف ایک کوئی وجہ ہے، انہوں نے دین اندر، زندگی اندر، معاملات اندر کسے موقع تے اپنی مرضی نہیں کیتی، برادری دی گل نو ترجیح نہیں دیتی، کسی وڈیرے دی گل نو ترجیح نہیں دیتی، انہاں واسطے حکم سی تے صرف اللہ تے او دے رسول دا حکم سی، آمنت صدقتا، اسے ویلے مان لیندے، سمعنا و اطعنا، سنن تو بعد فوراً اطاعت کر دیندے۔ اے فرق اج دے مسلمان دا
1400 سال پہلے دے مسلمان اندر ہے، اور صحابہ نے زندگیاں انج بسر کیتیاں۔ اللہ رب العالمین نے ایویں نہیں مقام عطا فرمائے، اللہ نے آسمان تو ایویں اعلان نہیں فرما دیتے۔ آئیے جیڑی آیت مقدسہ میں پہلے تلاوت کیتی ہے، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا، جنہیں اللہ دے رسول دی اطاعت کیتی، فرما برداری کیتی، تابع داری کیتی، او دے تو وڈا کامیاب کوئی نہیں، فلاح پان والا کوئی نہیں، عقل مند باشعور کوئی نہیں۔ اے سورۃ الاحزاب 71 نمبر آیت، اے کوئی سورۃ الاحزاب دی 36 نمبر آیت اللہ رب العالمین کی اعلان فرماندے نے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیجئے۔ اللہ سونیا کیڑا اعلان ہے، کیڑا پیغام ہے، رب العالمین دا قرآن میرے محبوب علیہ السلام کی زبان اقدس تو جاری ہے۔ اللہ فرماندے نے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اللہ فرماندے نے جس بندے نے اپنی مرضیاں کیتیاں، جس بندے نے اللہ دے رسول دے حکم نو نہ منیا، برادری نو ترجیح دیتی، اپنے وڈیرے دی گل من لئی، اللہ دے رسول دی گل چھڑ دیتی، فرمایا فقد ضل ضلالا مبینا، او تے گمراہی دے اندر مبینہ جا کے پڑھیے، گمراہی بھی عام گمراہی نہیں، بہت بڑی گمراہی دے اندر چلا گیا۔ لوگوں جاندے ہو نا گمراہی کنوں کیا جاندہ ہے؟ گمراہی ایک ایسی چیز ہے نا بندے نو جہنم دے گڑیاں وچ سٹ دیندی ہے۔ آئیے لوگوں تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی علیہ السلام دی صحابیہ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا، انہاں دے کرنا انہاں دی ماں آئی ہے۔ لوگوں جاندے ہو نا اس دنیا تے سب نالوں عظیم رشتہ، سب نالوں بابرکت رشتہ، سب نالوں زیادہ پیار تے محبت کرنے والا رشتہ، ایک کیڑا رشتہ ماں دا رشتہ ہویا کرتا ہے۔ لوگوں اگر قدر کرنے والا ہوئے نا، اگر نصیبہ والا ہوئے نا، پتہ چل جائے ماں تیرے گھر آ رہی ہے، پتر نو چاہ چڑھ دھمدے نے، پتر خوشی دے مارے پھلے آنے سمندر۔ ادھر ویکھنا حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا، پتہ چلیا گھر دے اندر اماں جان آ رہی ہیں۔ اماں جان نے اجے کلمہ نہیں پڑھیا، اجے حالت کفر دے اندر نے۔ حضرت اسماء نے جلدی نل دوڑ لگا دی تھی، اللہ دے نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئیاں، آکے آندیاں نے محبوب سونیا، ایس روح زمین تے جڑا سب نالوں مقدس رشتہ ہے نا، اینا خون دے رشتیاں وچوں جڑا سب نالوں زیادہ مضبوط رشتہ، اللہ دے نبی جی میری ماں والا رشتہ، میری ماں میرے گھر آ رہی ہے، امیداں لگا کے آ رہی ہے، اپنی بیٹی دے گھر جاواں گی،
بیٹی میرے نال بڑا ہی چنگا سلوک کرے گی، بیٹی مینوں پیار تے محبتاں نال رکھے گی۔ اللہ دے نبی جی میں تواڈے کولوں پوچھن آئی ہاں، محبوب سونیا مینوں دسونا، ماں نے کلمہ نہیں پڑھیا، ماں اج حالت کفر دے اندر ہے، ماں اج مشرکہ ہے، انہیں رب نو اج واحد منیا ہی نہیں، رب نو مشکل کشا منیا ہی نہیں، رب نو حاجت روا منیا ہی نہیں۔ محبوب جی دسونا اللہ تے او دے رسول کی آندے نے، میرے واسطے کی حکم ہے، اپنی ماں دی خدمت کراں یا نہ کراں، اپنی ماں دیاں تابعداریاں کراں کہ نہ کراں، اپنی ماں نال چنگا سلوک حسن سلوک کراں یا نہ کراں۔ میرے محبوب نے گل سن کے نا جڑا جواب دیتا ہے نا آج دے مسلمان واسطے سبق بن گیا۔ محبوب فرماندے نے اے اسماء اگر تیری ماں کافر ہے نا، تیری ماں مشرکہ بھی ہے، تیرے تے ضروری ہے اپنی ماں دیاں خدمتاں کر، اپنی ماں نال چنگا سلوک کر۔ ویر جی آج سوچنا اسی کلمہ کو ماں نال کیڑا سلوک کرنے ہاں۔ میرے نبی نے آکھیا ماں کافر آئے، ماں مشرک آئے، تامیوں دے نال سلوک چنگا کرنا ہے، تامیوں دے نال احسن انداز نال پیش آنا ہے۔ اما یبلغنا عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ ماں باپ جدہ دے بھی نے حسن سلوک کرنا ہے، ہاں ایک گل نہیں مننی جے اللہ تے او دے رسول دے حکم تو منع کرن، ایدے تو علاوہ تسی ہر گل ماں باپ دی خدمت دے اندر کوئی کمی پیشی نہیں آنی چاہیے، لیکن جیڑی میں گل دسنا چاہنا او گل نو سمجھیا جے۔ آپ دیکھنا حضرت اسماء رضی اللہ تعالی عنہا اتنا عظیم رشتہ ہے، لیکن آندیاں نے حکم میرا نہیں، مرضی میری نہیں، ایتھے مرضیاں نہیں چلنیاں، میں اللہ دے نبی کو پوچھاں گی کیوں؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ کامیابی اللہ دے او دے رسول دی مرضی دے اندر، کامیابی اللہ دے او دے رسول دے حکماں تے منن نال، کامیابی اللہ دے او دے رسول دی اطاعت دے اندر، کامیابی اللہ دے او دے رسول دی فرما برداری اندر۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ نبی دی اطاعت ہوئے گی، فتبعونی فرما برداری ہوئے گی، اللہ دے او دے رسول دے محسن بن جاؤ گے، پیارے بن جاؤ گے، محبوب بن جاؤ گے، اور اللہ تو آڈی زندگی دے گناہوں میں معاف فرما دے گا۔ دیکھو نا نبی دی اطاعت، نبی دی فرما برداری، اللہ تے او دے رسول دی اطاعت
اور فرما برداری اندر کامیابیاں کنیاں نے میاں اج تیری میری خوشیاں دے اندر نبی دی اطاعت اللہ دے رسول دی حکمات دی جھلک بھی نظر نہیں آندی اسی اپنی خوشیاں برباد کر بیٹھے ہیں خیر برکت اٹھ گئی ہے پھر آندے نے حضرت جی یہ سال تھی گھر نہیں رہی ایک سال بعد طلاق ہو گئی ہائے اللہ میری توبہ میاں ویکھتے صحیح نا میرے پیغمبر نے اپنی دھی دا نکاح کیتا ہے انداز کے جدا ہے تو میں اپنی دھی بھی آئی ہے انداز کے جدا ہے اور منو یاد آگے صحیح البخاری دے اندر روایت ہے اور بھی حدیث کے اندر موجود نے تیرے میرے پاک پیغمبر جناب محمد شور کٹا ہے شور کٹا ہے صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ السلام دے صحابہ انصار صحابہ انہاں نے ایک اپنی لڑکی دا نکاح کیتا ہے انصاری صحابہ دی لڑکی ہے دی شادی دا ویلا قریب آ گیا شادی قریب نکاح قریب مرضیاں تے میرے اللہ دیاں نے نام کیوں والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ جنوں چاہے آزما لوے اللہ دیاں آزمائشاں مومن بندیاں تے آیا کر دیاں گے اے ویکھن شادی دے موقع نے یار جاندے ہونا جنوں شادی ہوئے ساڈیاں بچیاں بیوٹی پارلر تے تیار ہو کے آندیاں نے انہاں نوں تے چاہی بڑا انہاں رشتے داراں نوں ہر بندہ اپنی اپنی حیثیت دے مطابق تیاریاں بیان کر دے ماں باپ نے کڑے کڑے خواب ویکھے ہوندے نے انج ویکھنا آسمان والے رب دیاں مرضیاں آئیاں شادی قریب آ گئی نکاح ہو گیا آسمان تو بیماری اتر گئی اس بچی دے سر دے بال اتر گئے نے اینج سر دے بال چڑھ گئے نے یار جدوں انج دا مسئلہ ہوندا ہے لوگ پٹھے ہو جاندے نے برادری اکٹھی ہو جاندی ہے کوئی کنج دا مشورہ دیندا ہے کوئی کنج دا مشورہ دیندا ہے اور کئیاں دی عادت ہے انہاں نوں موقع ملدا ہے اے شیطانی کرم تو نہیں باز آندے شیطانی کر جاندے نے دل ازاری کرن والے بھی تے وچ ہویا کر دے نے انج کر کے سارے انصار صحابہ جمع کوئی کوئی گل کر دے کوئی گل کر دے انج خوشیاں دے موقع نے بیماری آ گئی ہے ایک بندہ آندا ہے یار انج کرو نا نکلی بال لگوا لو اج جویں اسی وکاں لگائی پھرنے ہاں اج جویں اسی نکلی بال لگوائی پھرنے ہاں انج مشورہ ہو گیا کہ آؤ اس لڑکی دے خوشی دا دن ہے شادی دا دن ہے پتہ نہیں لوگ کنج کنج دیاں گلاں کرن گے نکلی بال لگوا لو ایک بندہ اٹھ کے آندا ہے یار تسی نکلی بال لگوان دا ارادہ کیتا ہے کہ اللہ دے نبی کولوں تے پوچھ لئیے اے جائز بھی ہے کہ ناجائز ہے میاں کدی انج دی سوچ بنا لے انج دا مائنڈ سجا لے انج دا فہم اپنے کول رکھ لے جدوں الجھ جائے نا جدوں سمجھ نہ آئے نا ادوں کیا کر آنا اسی قرآن تے حدیث کو پوچھ لئیے شریعت اجازت بھی دین دیئے کہ نہیں اجازت دین دی نبی دے پروانے انج جمع ہو کے انصار صحابہ اللہ دے نبی کو لا کے نینا
پیار کیتا ہے. آپ نے دعاواں کیتیاں نے اللہ میرے انصار صحابہ نو معاف فرما. اللہ انصار صحابہ تے راضی ہو جا. پھر فرمایا اللہ انصار صحابہ دیاں اولاداں تے بھی راضی ہو جا. انصار صحابہ دے غلاماں تے بھی راضی ہو جا. اتنا پیار میرے پیغمبر نو انصار صحابہ دے نال. اینج صحابہ نے آ کے اپنا دکھ رکھیا. میرے محبوب نو آندے نے اللہ دے نبی اے لوگ گلاں کرن گے, لوگ تانے دین گے, اگر اجازت دیو اسی نکلی بال لگوا لئیے. آمینہ دے لال علیہ السلام نے لمبی چوڑی گل نہیں کی تھی, لمبا چوڑا جواب نہیں دیتا. آپ نے فرمایا میرے صحابہ اسلام ایدہ نام ہے, دین ایدہ نام ہے. جیڑا نکلی بال لگاندہ ہے او بھی لعنتی ہے, جیڑا نکلی بال لگاندہ ہے او بھی لعنتی ہے. اے گل زبان نبوت جاری ہوئے, صحابہ خاموش ہو گئے. کیوں؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. انہاں نو پتہ سی کامیابی دے اندر ہے, فلاح دے اندر ہے. انہاں نو پتہ سی اللہ تے رسول دے حکم دی اہمیت کی ہے. میاں اس دے بعد اے سارے صحابہ گواہ ہیں, کسے صحابی نے نہیں ویکھیا انصار قبیلے وچوں کسے نے اینج نکلی وال لگائے ہو, کیونکہ انہاں نو پتہ ہے اگر اسی اللہ تے رسول دی گل نہ منی. وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. شادی دا موقع عذر بڑے نے ہوندے ہے ساڈے دور دے, اسی بڑے بڑے بہانے تلاش, اور ہر خاندان اندر دور دی گل اج کل ہر گھر دے اندر مفتی تیار جے. اب بھی ٹوٹکا بنا کے, ہیلا بہانہ بنا کے, عذر بنا کے سی کہنے اسلام ایڈا سخت نہیں, جتھے دل کردا مرضی کر لو. حضرات نبی دے صحابہ نے اپنیاں خوشیاں شادیاں دے اندر اللہ تے او دے رسول دی اطاعت کیتی ہے, فرما برداری کیتی, تے انہاں دیاں شادیاں نہیں ہوئیاں. آج ساڈی برادری ساڈے یار بیلی ٹکن نہیں دیندے, پیسہ سانو جی نہیں دیندا, چین نال بہن نہیں دیندا, کہ اے تانا ہی سانو ماری جاندا ہے کہ فلاں بندے نے اپنے ویاہ تے 25 لاکھ لایا ہے, جے میں 25 تو تھوڑا لاتا تے میرے پلے کی رہا ہے. جائیے کئی ماں باپ جوان بیٹیاں گھر بٹھا کے بٹیاں کر بیٹھے گے, صرف ایک کوئی وجہ ہے کہ میری فلاں رشتہ دار دی شادی تے اے ہویا سی تے میرے کو اننے پیسے موجود نے. دنیا دے تانے لے کے بہ گئے. اپنی شادیاں نو آسان کرو, نکاح نو آسان کرو, سنت دے مطابق آ جاؤ, اللہ دے رسول دے فرما بردار بن جاؤ, تابع دار بن جاؤ. اگر اپنی مرضی کرو گے تے اللہ اندر فقد ضل ضلالا مبینا, بہت بڑی گمراہی دے اندر ہو. اور یقین منو کئی خواتین ایسیاں نے بعد چو روندیاں چپ کوئی نہیں کروندا کہ میری دھی 6 مہینے 7 مہینے رہی, ظالمہ نے طلاق دے دیتی. اللہ دے نبی نے کی فرمایا سی, بارک اللہ لک و بارک علیک و جمع بینکما فی خیر.
کر کے بھیج. میں اپنی بیٹی نو ڈھول ٹمکیاں نال بھیجیا ہے. میں اپنی بیٹی کے نال ہر رسم و رواج کر کے بھیجیا ہے. اللہ تے او دے رسول دے حکماں نو توڑ کے رسم و رواج نو ترجیح دے کے بیٹی نو بدیاں کیتا ہی تے پھر خیر تے برکت واسطے کتاں دی امید لگائی. سنت دے مطابق آ جو میرے ویر. بڑا حساس معاملہ دے, اے بڑا کٹر معاملہ دے. اگر اللہ نے اس گل تو ہی پکڑ لیا نا تے جان کوئی نہیں دے چھڑا سکدا. اور تسی حدیث سنی بھی غالباً پچھلے جمعے دی اندر. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا دو گھر ایسے جنہاں تے اللہ دی لعنت برستی ہے. خوشی دے موقعوں تے ڈھول ڈمکے والے اور غم دے موقع تے لوہے کرن والے واویلا کرن والے. ویر جی جن نے اپنی بیٹی دے نکاح تے بیٹے دے نکاح تے چھولیاں باجے بجائے سرنگیاں بجائے ڈھول بجائے وہ سارا دا سارا کار لانتیاں دا کار جے. وہ بیٹی ودیاں ہوئے گی خیر دے نام نہیں ہوئے گی برکت دے نام نہیں ہوئے گی. وہ دا نکاح خیر تو خالی ہوئے گا. اے رشتے دی جوڑی دے اندر برکت اٹھ جائے گی. ویر جی پھر چھوٹیاں چھوٹیاں گلاں تو نہ چاکی بن جائے گی. آئیے میں اپنی بات نو کے چلاواں. ایک دن مصنف عبدالرزاق دے اندر صحیح سند دے اندر حدیث موجود ہے. راویات امام سیدہ اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا. اللہ نے نا ابو بکر پیارے نو پوترا دیتا ہے. عبد الرحمن بن ابو بکر نو بیٹا دیتا ہے. اما سیدہ عائشہ نو بتیجا دیتا ہے. جس وقت بیٹا ہو گیا اللہ دے نبی علیہ السلام دے طور طریقے سامنے رکھے گئے. سنت دے مطابق کم کیتے گئے. عقیقے دیاں واریاں گئیاں نا. ایک آن والی آ کے کہندی ہے اماں عائشہ نو آندی ہے عائشہ پیاری ہے اینج نہ کریے کہ عقیقے تے اونٹ ہی ذبح کر لئیے. عائشہ تسی جان دے ہو نا میرے نبی نے فرمایا سب تو بہترین قربانی اونٹ دی قربانی ہے. جیڑا بندہ بخاری دے اندر روایت جمعے والے دن پہلے آ کے جمعے دے انتظار دے اندر تیار ہو کے آندا ہے. اللہ دے نبی آندے نے اونٹ دی قربانی دا ثواب ہے. اما عائشہ نو مشورہ دے رہیاں میں. اما عائشہ غصے دے اندر آئیاں فرماندیاں میں قال معاذ اللہ دی پناہ کہ میں دین دے اندر اپنی مرضی کراں. میرے نبی نے دمبا کیتا ہے. میرے نبی نے بکری دا حکم دیتا ہے. بیٹی ہوئے نا دو جانور اور بیٹی ہوئے تے ایک جانور بیٹے دے دو جانور. عقیقے دا سنت طریقہ سمجھایا ہے. اما جی آندیاں میں خان اونٹ دی قربانی افضل قربانی ہے پر نہیں عقیقے تے اگر اسی اونٹ کریں گے اللہ تے دے رسول دی فرما برداری نہیں ہوئے گی اپنی مرضی ہوئے گی. اور اے دین دے اندر مرضیاں کرنے والا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. فرمایا نہیں اسی عقیقہ کریں گے اللہ تے دے رسول دے تابع ہو کے کریں گے محبوب دے سنت طریقے نال کریں گے. کیوں وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. اللہ تے دے رسول دی فرما برداری اندر کامیابی ہے. اور آئیے صحابہ اکرام رضوان اللہ اجمعین دے مقام اللہ نے ایویں اونچے نہیں کیتے. ایک دن راوی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ روایت کر دے نے
آمینہ دے لال علیہ السلام اج عید الاضحیٰ دا خطبہ فرما رہے ہیں۔ اس ویلے سپیکراں دا دور تے نہیں سی نا، محبوب پہلے مردانو عید پڑھائیے، آپ نے خطبہ ارشاد فرمایا ہے، پھر مرد چلے گئے، پھر آپ نے خواتین نو خطبہ دیتا ہے۔ میرے محبوب خواتین نو خطبہ دینا، محبوب رو پہ نے آپ فرماندے نے اللہ دی بندیو صدقہ کرے آجے، صدقہ کثیر تعداد نہ کرے آجے، کیونکہ میں دیکھے اللہ نے مینوں دکھایا ہے جہنم دے اندر کثیر تعداد دے نال عورتاں نوں میں دیکھیا ہے، اے عورتاں نوں چڑھدے ویکھے آئے، خواتین دے اندر سسکیاں بلند ہو گئیاں، انج نبی دیاں صحابیاں جمع ہو گئیاں۔ اللہ دے نبی جی دسو نا کیڑے کیڑے گناہاں دی وجہ تو اللہ نے عورت نو جہنم دے اندر سٹے آئے، عورتاں کیوں زیادہ جہنم دے اندر نے؟ اگر خواتین سن رہی ہیں میری گفتگو، میری بہنا اے گل پلے بن کے لے جاؤ، اے میری بات نہیں، آمینہ دے لال علیہ السلام دی بات ہے۔ میرے محبوب فرماندے نے کی سوال کر دیا نے، پہلا جرم یہ ہوئی نا کہ عورت جس وقت نکاح کر لیتی ہے، نکاح تو بعد خامن دے خرچ کردہ رہندا ہے، اور خامن کماندہ رہندا ہے، انہوں کھواندہ رہندا ہے، خامن کما کے لیاندہ رہندا ہے، ایک بہن دی رہندی ہے۔ جس وقت حالات کلٹی مار جاندے نے، تلک الایام نداولھا بین الناس، دن ایک جیسے نہیں جریا کر دے، دن بدل بدل کے آ جاندے نے، اللہ دیاں ازمائشاں آ جاندیاں نے، حالات کلٹی مار گئے، اے کوئی لکھاں پتی لکھاں کمان والا آج دیہڑیاں لان تے مجبور ہو جاندا ہے، حالات کلٹی مار کے اپنا کاروبار کرن والا مزدوریاں کرن تے مجبور ہو جاندا ہے۔ جس وقت دے حالات آندے نے، بیوی نوں کوئی چیز نہ ملے، صبر کرنا پہ جائے، اے صبر نہیں کر دی بلکہ کلے سکوے کر دیئے، لوگانوں اپنے خامن دیاں شکایتاں لکھاندی ہے۔ لوگوں میں حدیث ذخیرہ پڑھی ہے، کعبہ دے رب دی قسم ہے، او بی بیو کل سنیا جے سمجھیا جے، میں ساریاں حدیثاں دا نچوڑ رکھن لگا جے، آمینہ دے لال علیہ السلام دیاں حدیثاں تو پتہ لگے ہے کہ روح زمین تے سب تو بدترین عورت ہوئے جیڑی اوکھے ویلے خامد نو تانے دیندی ہے، اوکھے ویلے خامد دا ساتھ چڑھ جاندی ہے، اوکھے ویلے صبر نہیں خامد دیاں شکایتاں لوگوں لگاندی ہے۔ اور ایک ہوئی وجہ آمینہ دے لال علیہ السلام نے بیان فرمائی ہے، آپ فرماندے نے ایک ہوئی گناہ ہے جنہی وجہ کثیر تعداد دے اندر عورتاں جہنم دا ایندھن بن جاندیاں نے۔ ویکھو نا عورت دی تے جنتی بڑی سوکھی ہے، 5 نمازاں پڑھے، شرمگاہ دی حفاظت کرے، اپنے خامن دی تابعداری کرے، اپنے خامن دا شکر گزار بن کے رہے، ایدی جنت ہے ہی بڑی سوکھی ہے۔ اور آئیے اگر نہ شکری کرے گی ایک کو جرم دی وجہ تو آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے اللہ نے جہنم دا ایندھن بنا دیتا ہے، اور فرمایا ہے اللہ دی بندیو صدقہ کرو خیرات کرو، اے آرڈر اللہ دے نبی علیہ السلام نے فرمائے ہیں
اور بیبیاں چلیاں گئیاں، خواتین چلیاں گئیاں۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے ارادہ کر لیا میرے کو سونا بھی موجود ہے، میرے کو پیسے بھی موجود ہیں، میں جا کے اللہ دے راہ وچ خرچ کراں گی، صدقہ کراں گی۔ ارادہ کیتا ہے، اپنے خاوند دے نال مشورہ کیتا ہے، بی بی بھی مسئلہ سمجھ کے لے جاؤ، جس وقت نکاح ہو جائے نا پھر خاوند دی اجازت تو بغیر نفل بھی نہیں پڑھنے، نفلی روزے بھی نہیں رکھنے، صدقہ بھی کرنا ہے، خاوند دی اجازت دے نال کرنا ہے۔ انہیں آکے نا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ مشورہ کیتا، اسی اللہ دے نبی کو مسئلہ سن کے آئیں گے اور تاں جہنم دے اندر زیادہ نے انج نہ کریے، میرے کو سونا بھی موجود ہے، میرے کو پیسے بھی موجود ہیں، میں صدقہ کرنا چاہنی ہاں، اللہ دے راہ وچ خرچ کرنا چاہنی ہاں۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے ہیں اللہ دی بندی ہے، اے سونا تے پیسے کنوں صدقہ کریں گی؟ میں تیرا خاوندان، مینوں بڑی ضرورت ہے، اے صدقہ مینوں دے دے، میں اپنیاں لوڑاں پوریاں کر رہا۔ ہائے سبحان اللہ، آویکنا محبت پریا پیغام آن والا ہے۔ حضرت عبداللہ ابن مسعود نے آکھیا اللہ دی بندی ہے، سونا مینوں دے دے، پیسے مینوں دے دے، اپنے خاوند تے بچیاں نوں دے دینا، اے صدقہ دے دے، اللہ تینوں صدقے دا اجر عطا کر دے گا۔ اندھی نہیں نہیں ہے عبداللہ، اے تیریاں مرضیاں دین دے اندر تے نہیں نہ چلنیاں، میریاں مرضیاں دین دے اندر تے نہیں نہ چلنیاں، کیوں وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا اینج میاں بیوی اللہ دے نبی کو آگے میں محبوب سونیا جی جی دسو اللہ دے نبی جی میں تواڈے کولوں مسئلہ سن کے گئی صدقے دا ارادہ کر لیا ہے اللہ دے نبی جی میں ارادہ کیتا ہے میرے کول زیور بھی موجود ہے سونا تے پیسے موجود ہیں میں اللہ دی راہ وچ صدقہ کرنا چاہنی ہاں پر عبداللہ صدقہ مینوں دے دے حالانکہ میں دن نکاح دے اندر اے میرا خاوند ہے محبوب علیہ الصلوۃ والسلام نے جڑا جواب دیتا اج دے مسلماناں دی گھر دی بہار بن کے آ گیا گھر دے اندر سکون بن کے آ گیا آپ فرماندے نے ہاں اگر اپنے خاوند نوں دیں گی اللہ تینوں سب نالوں زیادہ اجر عطا فرمائے گا اے محبوب علیہ الصلوۃ والسلام دی حدیث جے بلکہ میں ایک حدیث پڑھی ہے مسلم دے اندر غالباً ایک بندہ ایک دینار مسجد نو دیندا ہے ایک یتیم نو دیندا ہے ایک مسکین نو دیندا ہے ایک قیدی نو دیندا ہے ایک دینار اپنے اہل و عیال تے لگاندا ہے اللہ اس دینار نو سب نالوں زیادہ فضیلت عطا فرما دے سب تو افضل صدقہ اپنے گھر والیاں واسطے دے اور یار یہ بھی بڑا معاملہ بن گیا ہے یار بیلی بہ کے اسی ہزاراں دے روپے کھا کے کھانے کھا کے چلے جانے ہیں بیوی کوئی 1000 2000 مانگ لے اسی لڑ پینے ہیں اصلاح کیجئے ویر جی اصلاح کرو اپنے بیوی بچیاں تے خوش ہو کے خرچ کریا کرو کیونکہ اے سب نالوں زیادہ افضل اجر جے اپنے بیوی بچیاں تے خرچ کر اور خواتین حضرات بھی سن لو اگر اللہ نے مال و زر دیتا ہوئے نا
اپنے خامن تے خرچ کر، جس طرح سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی، اللہ دے نبی گھر تشریف لے آئے بڑے پریشان، آپ نے کہا اللہ دے نبی خیر ہے، فرمایا ایک قبیلہ آیا ہے وہ ہڈیاں دا پنجر بن گیا بھوک دی وجہ تو، انہاں دی حالت ویکھ کے میں بڑا پریشان ہویا۔ حضرت اماں خدیجہ فرماندیاں لے آؤ، جدوں انہاں سارے قبیلے والوں نے آندا سیدہ اماں خدیجہ کو جو سی ڈھیر لا دیتا ہے مسجد سندھ وچ، میرے نبی علیہ الصلوۃ والسلام مسکرا پہ اماں خدیجہ بھی کہندیاں ہونگیاں محبوب سونیا تہاڈی ایک مسکراہٹ تو خدیجہ دا سارا مال ہی قربان ہے۔ انج دا مزاج گھراں دے اندر بناؤ، اور لوگو اے اصل دین جے، باقی مرضیاں جے۔ اور ایک عورت آئی آ کر کے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام، ہن وقت ختم ہو گیا ہے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ کے کہن لگی محبوب سونے میں کلمہ پڑھنا ہے، تے ساڈا پتہ کی کام ہے، اسی لوگاں دیاں فوتگیاں دے جا کے وین پاؤنیاں، یہ رواج پرانا جے، اسی وین پانیاں رونیاں چیخاں مار دیاں۔ اگر اسلام اجازت دینا جے تو ہنے کلمہ پڑھا لو، اگر اسلام اجازت نہیں دینا مینوں مہلت دے دو، جڑے جڑے میرے آ کے روئے سی میں انہاں کولوں معذرت کر رہا۔ محبوب نے فرمایا اسلام اجازت نہیں دینا کہ میت تے وین پاؤ، واہ ویلا کرو، اللہ نے اس بندے نو لعنتی کیا ہے جڑا میت تے آ کے وین پاندا ہے، واہ ویلا کردا ہے، گریبان پاردا ہے، چہرے تے تماچے ماردا ہے، اپنے وال نوچدا ہے۔ بی بی نو سمجھ آ گئی کہ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا، بی بی نو سمجھ آ گئی وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اللہ دی قسم نہیں سمجھ آئی، اج دے دور دا مسلمان جڑا مفتی بنیا پھردا ہے نا، انہوں سمجھ نہیں آئی کیڑا مسئلہ ہے تانوں میں چھیڑاں تے تانوں نہ آندا ہوئے، مسئلے سارے ہی آندے نے ویر جی، عمل دی گل ہے، عمل تے آ کے اسی بڑے کچے ہو جانے، بڑے کمزور ہو جانے ہیں، برادری لے کے آ جانے، یار بیلی لے کے آ جانے ہیں، یار ناراض نہ ہویا جے، الفاظ شاید سخت ہو جان، اللہ دی قسم درد دل نال کہہ رہا جے اپنیاں شادیاں پاک کرو، اپنے جڑے غم نے خوشیاں نے ہر تہوار اللہ دے رسول دے تابع کر کے ویکھو، اللہ دی قسم تانوں زندگی دے اندر راحت مل جائے گی، سکون ملے گا۔ سنت طریقے نہ بیٹی دا نکاح کرو، دعا کرو بارک اللہ لک و بارک علیک و جمع بینکما فی خیر، اللہ دی قسم اٹھا کے کہنا بیٹی والوں رب انہاں کو سکون دے گا، زندگی دی اندر بہار پیدا ہو جائے، اللہ بیٹے کی طرفوں سکون دے گا، گھر اجڑے کے مرضیاں کر کے رسم و رواج کر کے اللہ نو ناراض کر کے زندگیاں اجڑ گئیاں، ویران ہو گئیاں جے۔ اج دا سبق یاد رکھیا جے، کوئی بھی معاملات کاروبار جے، راشتے اپنے کنبے قبیلے اندر برادری اندر کوئی بھی کام جے، تہوار جے، شادی جے، غم جے، کوئی بھی فَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا، نہیں جے بھولنا، اگر کوئی شیطان آ کے تانوں کہہ بھی دے نا انج کر مر گئے مک گئے، اپنی وری آئی تے بخیل ہو گئے کنجوس ہو گئے، اے ایت ذہن چ رکھنی ہے کہ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اللہ دی قسم دعا کرو کہ اللہ سانو سچا مسلمان بنائے، اللہ جڑا دین آسمان تو اتاریا ہے نا، اللہ ہو بہو او دے تے عمل کرنے والا بنا دے، صحیح معنی جو مسلمان بنا، اللہ رسمی مسلمان تے ہیں ماں، پاکستان دے شناختی کارڈ دے مسلمان تے اسے ہیں ماں، اللہ انج دا مسلمان بنا دے جنج دا ربا تینوں پسند دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔